صحابہ تین پیچھے رہ گئے غزوہ تبوک وچوں، تینوں بدری صحابہ تے بلا وجہ رہ گئے۔ جدوں حضور واپس آئے تے کعب بن مالک کہندے مینوں حضور نے ویکھیا تے حضور جلال وچ مسکرایا، فرمایا تسی کیوں نہیں آئے؟ عرض کیتی حضور دربار آپ دا ہے، کسی ہور دا ہوندا تے مینوں گلاں بڑیاں آندیاں، میں انج اپنی جان چھڑا لینی سی، بس حضور سستی ہو گئے، فرمایا اٹھ جاؤ۔ یہ گلاں دسنیاں سن نا، مائی دے کوڑے والے واقعے کتھوں کڈے نے تسی؟ کعب بن مالک ہے میدانے او دے جتنی وڈی قربانی دتی، جدوں نہ حضور دا لباس پہچان لیا نا بھئی حضور اے جنگی لباس پایا، سارے کافر ادھر ٹر پے۔ کعب بن مالک جا کے عرض کیتی حضور اے لباس جڑا تسی جنگی پایا نا اے حضور مینوں لا دیو تسی تے میرا لباس جنگی تسی پا لو۔ حضور نے ذرا بھی اتار دیتی، ساری چیزیں اتار دیتی، فرمایا لو جی۔ کعب بن مالک کو لباس پا کے ادھر ٹر پے، حضور ادھر تشریف فرما، ادھر ٹر پے۔ کافرہ سمجھا کہ حضور تشریف، وہ سارے ادھر ٹر پے۔ اتنی بڑی خدمت سر انجام دیتی کعب بن مالک نے میدان احد وچ، لیکن جدو غزوہ تبوک تو پیچھے رہ گئے تو حضور 50 دن نہیں بولے کعب بن مالک، تو کی سمجھنا تو 100 واری درود شریف پڑھ کے تے میں حضور دا حق ادا کیتا؟ حضور دی عزت آبرو وچ مبالغہ کرنا ہے۔ امام تقی الدین سبکی فرماندے صحابہ دی عادت یہ سی، انہاں دا مزاج یہ سی کہ حضور دی عزت، حضور دی تعظیم، حضور دی مدد کرنے مبالغہ کر دے۔ اس تو بڑا کیڑا مبالغہ ہے؟ میدان احد وچ ابو دجانہ حضور تے جھک گئے، ہر تیر ابو دجانہ نو لگ رہا، جدوں انہاں دے تیر مکے ابو دجانہ انج کھڑے ہوئے تے صحابہ کہندے انج پتہ لگیا جویں سہ کنڈے والی جا رہی ہو۔ اس تو بڑا مبالغہ ہے؟ اس واسطے امام بوسیری فرمایا صحابہ دیاں تو گلاں کرنا بہادری، جرت، استقامت دیو پہاڑ سن، انہاں جگہ کولوں پوچھ جنہاں جگہ وچ صحابہ حاضر ہوئے تے فرمایا جے تینوں نہیں پتہ تے میں تینوں دسدا، حنین کولوں پوچھ تے بدر کولوں پوچھ تے احد کولوں پوچھ، انہاں صحابہ دے کیڑے کیڑے کارنامے ویکھے۔